جیڑا بندان اللہ پاک دیا حدانو کراس کرے گا حدود اللہ نو کراس کرے گا اللہ پاک نے وراثت حقوق بیان فرمائے فرمایا جیڑا بندان ان حقوق دی پاسداری نہیں کرے گا ان حقوق دے اندر ڈنڈی مارے گا اللہ پاک فرمان دینے یدخلہ نارن خالدن فیہا ایسے بندنو اسی ہمیشہ ہمیشہ جہنم دا بالن بنا دے وانگے ہمیشہ ہمیشہ ایسے انسان جہنم اندر سٹیا جائے تو حضرات آئیے اپنی اندر ایمانداری پیدا کیجئے اسی ایک ایک روپے تے پنجاہ سو روپے تے ہزار روپے تے عوض اندر اپنے ایمان دا سودا کر لینے ہیں پنجاہ سو روپے ہیں کسے دا حق مار کے اپنے ایمان دا بیڑا گرک کر لینے ہیں اور قیامت دن واسطے مجرم بن کے کھڑے ہو جانے ہیں میرے بھائی اپنی اندر ایمان دا تراسو قائم کیجئے ایمان داری پیدا کیجئے کسے دا حق نہ مارنا کسے دی حق تلفی نہ کرنا کسے تے ظلم اور زیادتی نہ کرنا ایدہ انجام بہت برا ہے اللہ فرمان دینے قیامت والے دن جہنم دا بالن بنایا جائے گا اور اتنا رسوا کن عذاب ہوئے گا کہ ساری دنیا دے سامنے نو ذلیل کر کے رکھ دیتا جائے گا آج اسی معمولی سمجھنے آئیے غور فرمانا کیسے کیسے لوگ ایمانداری کتنی خیانت نہیں امانتداری کتنی صحیح بخاری کی روایت نبی پاک فرماندے نے ایک بندے نے زمین بیچی اور ایک بندے نے زمین خرید لی جس بندے نے زمین خریدی ہے نا آپ فرماندے نے انہیں اپنی زمین حال چلائے او دی زمین وچوں سونے دا پریا مٹکا نکل آیا اللہ اکبر اللہ ساڑھے رنگا کو بندہ ہوں دا نا کتے پھر مٹی پا دیندہ بھی رات نو کڑا انجی نا بھی رات نو کڑا کے کو ویخنا لے اسننا دراتی آنل آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے ایدی زمین چو سونا نکلے آم اینے سونا اٹھایا اپنے کندے تے رکھے آم جس بندے کو نو زمین خریدیے او دے دروازے تے جا پہنچے آم جا دروازہ کھٹکاندہ آندہ بھائی جان تیری زمین وچو سونا نکلے آم میں تیرے کو زمین خریدیے سونا نہیں خریدیا اپنا سونا واپس لے اے بندہ بھی بڑا ایماندار بندہ ہے اے بندہ بھی اللہ کو ڈرن والا ہے اللہ اکبر اللہ آندہ ویر سونیا گل سن لے جدو میں زمین ویچیے جو کچھ زمین دی اندر سارا کچھ ویچ دیتا ہے اگر میں نو پتا ہوں دا میری زمین چھ سونا موجود ہے میں زمین نہیں سی ویچنی میں دے سارا کچھ ویچھڑے ہیں اے سونا ہن میرا نہیں بلکہ تیرا ہی ہے جن نے زمین خریدی ہے وہ آندھا سونا تیرا ہے جن نے زمین ویچی ہے وہ آندھا سونا تیرا ہے آسنے آجے میرے بھائی تیانال آپس اندر تقرار ہو رہے ہیں ایک آندھا سونا تیرا ہے دو جاندھا سونا تیرا ہے اینی دیر میں کولوں میں ایک بندہ گدریا اللہ والا آدمی گدریا یہ دو میں بندے انہوں آندھے نے ویر کال سنی ساڑھے اندر اختلاف ہو گئے ہیں چگڑا ہو گئے ہیں ساڑھا رولا مکا دیں ایک آندھا میں زمین خریدی ہیں ایک آندھا میں بیچی ہیں ابھی چو سونا نکلے ہیں خریدن والا کندہ تیرا ہیں بیچن والا کندہ تیرا ہیں ابھی کن ایک آدمی ہیں اللہ والا ہیں آندھا اللہ کما والا دن میں نو ایتد سونا یا تاڑی اولاد ہے ایک آندھا میرے کل بیٹا ہے دوسرا کندھا میرے کل بیٹی ہے آندھا اس طرح کرو انہا دوان دی شادی کر دیو تے سونا اس شادی اتے خرچ کر دیو
شادی کر دیو تے سونا خرچ کر دیو اوے تاندلے والیو گل سنیا جے دھیان دے نال اے دونوں بندے امانتدار نہیں ایک دوسرے دا حق کھان والے نہیں امانتداری دی وجہ توں اللہ نے رشتہ داری قائم کر دیتی ہے کس وجہ تو امانتداری دی وجہ تو اللہ نے تعلق قائم کر دیتا ہے رشتہ داری قائم کر دیتی ہے او میرے ابیرا مار ہاں نظر ساڈیاں خیانتاں دیاں وجہ تو ساڈی بدعنتی دی وجہ تو اج رشتہ داریاں ٹٹ گئیاں بھرا دے کولوں بھرا چھٹ گیا بھنا واسطے ویر تے دروازے بند ہو گئے ساڈے اندر بدعنتی آ گئی خیانت آ گئی حق تلفی آ گئی ظلم بربریت آ گئی آج ظلم دی وجہ تو حق تلفی دی وجہ تو آج رشتہ داریاں چھٹ گئیاں ماں باپ چھٹ گئے ویر چھٹ گئے بہنا چھوڑ دیتیاں گئیاں آ سن لے ویرا تیان نال جدو تیرے اندر امانتداری آ جائے گی تیرے اندر ایمان آ جائے گا پھر ہر پاسے امن پیدا ہو جائے گا گھر دے وچوں نحوست مک جائے گی رشتہ داراں دے نال لڑائیاں مک جان گیاں جھگڑے مک جان گے فساد مک جان گے اللہ تیریاں عبادتاں بھی قبول فرما لین گے آپس اندر پیار پی جائے گا اس واسطے آج دے میرے جمعہ دا عنوان اے ہے آج دا میرا پیغام اے ہے اپنے وچوں خیانت مکا دیو امانتداری پیدا کر لو کسے دا حق نہ مارنا اللہ اکبر اللہ سنیا جے دھیان نال جیڑا بندہ کسے تے ظلم کر دین کسے دا حق مار دائیں حق تلفی کر دین اللہ دی بارگاہ اندر اینا برا انسان بن جاندے اینا سلیل انسان بن جاندے ایسے بندے نو بیماری لگ جائیں نہ او دے تے دعائی اثر کر دیے نہ دم اثر کر دیں نہ دعائیں اثر کر دیاں اللہ بندے نو جنت دی خوشبو نہیں آئے گی بچے کہن لگے استاد جی اے تے بار بار کہن دے جی دیوس بندہ جنتی نہیں دیوس تے جنت حرام ہے اونے جنت دی خوشبو نہیں لینی سانو دس دیو دیوس بندہ ہوندا کون ہے اللہ والے دیاں اکھاں چ پانی آ گئے نے کہن لگے بیٹا دیوس منہ نال ہی دس دیاں کہ تانوں اکھاں نال دیوس وکھا دیاں بچے شاگرد کہن لگے استاد جی جے پریکٹیکل دکھا دیو تے کیا کہنے استاد صاحب فرمان لگے بیٹا کل اثر تو بعد فلانے چوک چ کھڑے ہو جانا میں اپنے گھوڑے تے بہ کے آواں گا اپنی بیگی تے بہ کے آواں گا میرے گھوڑے دی لگام پکڑ لینا پرے چوک اندر شرم نہیں کرنی نہ ہی شرمندہ ہونا ہے میں تانوں حکمن کہہ رہا ہوں پریا بازار ہوے پریا چوک ہوے میرا گھوڑا ادھروں لنگے گھوڑے دی لگام پھڑ کے مسئلہ پوچھنا ہے تے اونچی مسئلہ پوچھنا ہے بچے انتظار کر رہے سن وقت آیا استاد ری آ رہے نے بگی تے بہ کے آ رہے نے اینا دی گھر والی اوہی نال بیٹھی ہوئی اینا بچیاں نے گھوڑے دی لگام پکڑ لی کہن لگے استاد جی دیوس ویکھنا ہے بغیرت ویکھنا ہے دیوس تے وکھاؤ جنت دی خوشبو کیندے تے حرام ہے اللہ والے دیاں اکھاں چ پانی آ گیا نا کہن لگے بیٹا دس دیاں کے وکھا دیاں بچے کہن لگے استاد جی کل دا انتظار کر رہے ہاں کہ ویکھنا ہے حالے وی آندے ہو دساں کے وکھا دیاں اسیں ویکھنا چاہنے ہاں استاد ریم کمب دے بلاں دے نال اپنے سینے والے اشارہ کیتا اندرے پترو جے دیوس بندہ ویکھنا جے تے اپنے استاد نواب صدیق الحسن نو ویکھ لو
بچیاں دے پیراں تھلوں زمین نکل گئی ہے نا کہن لگے استاد جی گل کدھر نوں چلی گئی استاد ری کہن لگے بیٹا اے میری بیوی نال بیٹھی ہوئی انہیں پردہ نہیں کیتا نبی پاک دا فرمان ہے جندی بیوی پردہ نہ کرے میری امت دا تیوس تے بغیرت بندہ ہوئے اے اللہ والی دی اکھاں چ وی پانی آ گئے نے کہن لگی میرے سرتاج ہن گھوڑے نو پیچھا نو مڑ دیو اج مینوں سمجھ آ گئی ہے جب تک زندہ رہاں گی کدی وی ننگے منہ بازار نہیں جاواں گی دیوس بندہ جنت چ نہیں جا سکدا نا اپنی بیٹیاں بہناں نو پردہ کر لو کنٹرول کر لے سونے جتھوں تک معاشرہ پہنچ چکے ہیں اللہ کلیل کوئی پائی سکتا ہے نا میرے پاک محمد دا فرمان اوے میری ماں بہن بھی آئے دھیان نال سن لین اے تواڈے فیشن کیتے اے نہ ہوئے کہ قیامت والے دن جہنم دا بالن نہ بنا دین آ فرمان دے نے دو گرو ان قریب دو گرو اللہ جہنم دے بالن بنا دے گا صحابہ کہن لگے سونیاں کون کون آ فرمان دے نے او میری امت دیاں عورتاں میرے تو بعد او میری امت دیاں عورتاں گیاں میری امت وچ ایسی ایسی عورتاں گیاں اے لباس پہنن گیاں ایسا بریک لباس پہنن گیاں اے تنگ لباس پہنن گیاں آپ دا فرمان اینا دا جسم بار نظر آ رہا ہوئے گا میں دسی جانا لا جہنم چ پٹھیاں لڑکا دے گا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام دا فرمان اپنے چاواں دے نال اکیاں دے فیشن مصنوعی بال وا کے لمبے لمبے بال کروا رہی نے اور فیشن والی سن لو دھیان نال مصنوعی بال لا کے اپنا حسن بڑھان والی مصنوعی بال لا کے لمبے لمبے بال کران والیاں میرے مصطفیٰ نے ادو ہی کہہ چھڈیا مصنوعی بال لوان گی عورتاں مصنوعی بال لوان والیاں اپنے چہریاں تے خوبصورتی واسطے تل بنان والیاں اپنے دنداں وچ خوبصورتی دی وجہ کر کے اپنے دنداں وچ اے دنداں دے درمیان وچ اے فاصلہ کران والیاں میرے پاک محمد دس گئے نا تے اللہ دی طرف آسمان تو لانتاں پیندیاں نے جننے بھی ایسے کام کر لے اللہ پاک دی طرفوں آسمان تو لانتاں پیندیاں نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان آ سن لے تیان دے نال جڑیاں عورتاں ایویں خوشبو لا کے اوئے سن لو تیان نال بازار چ نہیں چونکاں چ نہیں اے اے کتھے آ رہیاں نے جمعہ پڑھن واسطے میں جمعے دی گل کرن ڈیاں بازاراں دی نہیں چونکاں دی نہیں جمعہ پڑھن آئیاں نے اے لباس پہن کے صاف ترا لباس پہن کے خوشبو لا کے جمعہ پڑھن آ گئیاں نے اللہ دے پاک پیغمبر دا فرمان اے جمعے پڑھن والے آن والیاں عورتاں خوشبو لا کے بہن والیاں میں محمد انہاں نوں دسن ڈیا واں اٹھ جان مسیتاں وچوں او نکل جان مسیتاں وچوں اپنے گھراں چ جا کے اسے خوشبو دے وجہ کر کے دوبارہ اے جنابت دا غسل کر کے تے دوبارہ جمعہ پڑھن واسطے آن گیاں خوشبو لان والیاں خوشبو لا کے جمعہ پڑھن آن والیاں واسطے نیتا کے نیتائی دے اے واپس اٹھ جان جا کے اے فرضی غسل کر کے آ کے جمعہ پڑھن اینی سختی فرما چھڈیے میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم
اوئے سونیا پردہ پردائیں اللہ دے پاک پیغمبر جناب محمد۔ ایک باری پھر کہہ دی، نبی علیہ السلام اپنے کرے تشریف فرما سن، حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالی، ایک باری پھر کہہ دی، رضی اللہ تعالی عنہ آ رہے سوٹی مار دے، آ رہے نے سوٹی مار دے، آ رہے نے تے ساڈی ماں ام سلمہ تے سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہما اینا دوہاں نے ویکھیا پردہ نہ کیتا، آ فرمان لگے نی ام سلمہ تو پردہ کیوں نہیں کیتا، آدیاں نے سونے آئے تے نبی نائے اینو نظر کوئی نہیں آندا، آ فرمان لگے جی اونو نظر نہیں آندا تے تو انو تے نظر آ رہے آئے نا، ایتھوں تک ستی فرما چھڑیے میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم حضرت گولم ایک عورت آ گئی نا آدھی سونے آ میں تواڈے ہاتھ بیعت کرنی، میں تواڈے ہاتھ نا بیعت کرنی، اللہ آ فرما لگے بی بی پرے ہو جا، محمد نے کدی عورتاں نال بیعت نہیں کیتی، پرے ہو جان اللہ، ایسی ساڈا پیر جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم تے تماشا بنیا نا، اللہ معاف فرمائے، آپ فرما لگے نہیں نہیں میں نہیں بیعت کرنی، میں محمد نہیں چاہتا کہ میرا ہاتھ کسی غیر نوں لگ جاوے، ہن تے قسم خدا دی کسی نے دم کرنا ہوئے نا تو بھی پہلے باہ پھڑ کے دم کر، تینوں بخار کنا دے دے، اللہ ساڈے حال تے رحم فرما، اچھی آمین آمین۔ نبی علیہ السلام ایک دن جا رہا سن سیدہ فاطمہ بھی نال نے مدینے دیاں گلیاں جے مدینے دے بازاراں چ، اگوں سوٹی دی آواز آ رہی ہے، سوٹی دے کھڑاک دی آواز آ رہی ہے، تے سیدہ فاطمہ دوڑ کے سیر تے لگ گئیاں، آپ فرماندے نے بیٹی فاطمہ کی گل اے، ابو جی او عبداللہ ابن مکتوم آ رہا اے، میں نہیں چاہندی کہ میری نظراں دے تے پہ جان، اے پچھوں بیٹی گندی جندہ نائے محمد، اللہ ساڑیاں ماما پہنانوں بھی حیا شرم و حیا نصیب فرما دے، اچھی آمین کہ ایتوں تک نبی پاک نے فرمایا ہے کہ مرد نو بھی حکم ہے، مرد نو بھی نبی پاک دا فرمان ہے کہ مرد بھی اپنے ناف تو لے کے نا گوڑیاں تک مرد نو بھی حکم ہے کہ پردہ کرے، تمہیں مردی کیوں نہیں نا باہر کو ایسا مسئلہ ہوئے نا، آپ نے فرمایا جی باہر نکلے حکم کام کسی کام کار واسطے کپڑے اتارن دے، آپ نے حکم دیتا ہے ناف تو لے کے گوڑیاں تک مرد نو بھی آکھا ہے کہ نو چھپا کے رکھے، ساڈا دین تے اے کہندا ہے، اللہ ساڈے حال تے رحم فرما، اچھی آمین، اللہ ساڈے حال تے رحم فرما دے، اللہ ساڈیاں ماواں پیناں نوں شرم و حیا نصیب فرما، ہن تے تماشا بن گیا جے خبراں سنان تے تاں بیبیاں بندے سارے مر جانے، میرا مطلب ہے جے خبراں سنان تے تاں بیبیاں، اخباراں تے جے مشہوریاں دین تے تاں بیبیاں، جے موبائل دی مشہوری دے تے تاں بیبی، اللہ جے رات کوئی بول لگا اوتھے مشہوری تے تاں بیبی سلام کرن دی، اینا کہ اے جی مت مارو مسلماناں دی، اے جی مت مارو کہ مسلمان اٹھن نام، ادھر ایک فوج آ رہی لشکر آ رہا مسلماناں دا، اللہ حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ صفا سلام نال آ رہے، اینا کافراں نے اپنیاں عورتاں نوں ہار شنگار کر کے چھتاں تے بٹھا دیتا، راواں چ کھڑا کر دیتا، مسلمان آن ایک مسلمان نے اگر انہاں وچوں ایک صحابی وی ایک مسلمان وی اک پٹ کے ویکھ لیا تے کدی بات انہاں نوں پتہ نہیں ہو سکدی،
اے ساریا سازشاں یہودیاں دیاں عیسائیاں دیاں۔ اللہ والا نے پتہ لگ گیا معاملہ خراب ہے، آخر نوجوان نے آخر جوان نے تے اے نہ ہوئے کوئی نہ بھی چونتا ویخدا ہوئے، سارے فوجیاں نو پیشاں کھڑیاں کر لیا تے کھڑیاں کر گئے کہن لگے ایمان والے ہو کل المومنین۔ اللہ قرآن دی آیت پڑھی، کل المومنین یغضضن من ابصارہم، او ایمان والے ہو اللہ دا حکم ہے نظراں تھلے کر کے لنگ جاؤ، اللہ پاک دا حکم ہے تھلے ویکھ کے لنگ جاؤ۔ اے صحابی رسول نے قرآن دی کوئی سنائیے، ساری فوج لنگ گئی ہے کسی اک پلٹ کے اوتاں ویکھے آئی کوئی نہیں، نبھایا کہ نہیں، رشتہ نبا کے وکھایا کہ نہیں۔ اللہ ایتھے تے باپ نہ اکھا میچ دے، ہلے تک چار پائی گھر دے اندر پئی ہوندی، بھیڑا واسطے رخصتی دا ٹائم آ جاندا ہے۔ باپ والدین دنیا تو ٹر جان، بھیڑا واسطے بھرا دے گھر دا پانی حرام ہو جاندا ہے۔ اللہ اف حافظ آباد دے اندر دو تین مہینے پہلے واقعہ پیش آیا، بدبخت والدین فوت ہو گئے، کلی کلی بہن اینو سنگلاں دے اندر جکڑ کر کے پرانی حویلی دے اندر بند کر دیتا۔ کچھ عرصہ بعد میڈیا نو پتہ چلے انہاں باہر نکالیا، بہن ہڈیاں دی مٹھ بن گئی۔ انہاں میڈیا والیاں نے ظالم بھراواں کولو پچھیا، اوے بدبختو اس بہن دا قصور کی سی؟ کہن لگے ساڈی بہن جوان ہو گئی سی، ساڑیاں پیڑیاں بڑیاں سن، ایدی شادی کرنی پینی سی، ایدہ حصہ دینا پینا سی۔ اللہ اس وجہ کر کے اسی حویلی دے اندر بند کر دیتا، آپ پہ مر کھپ جائے گی، نہ شادی کرنی پے گی، نہ حق وراثت دینا پے گا۔ ایسے معاشرے دے اندر کتوں رحمتاں دا نزول ہوئے، فصلاں تے پھر ٹڈی تے آئے گی ہیں۔ جس معاشرے دے اندر بھیڑاں دا حق سینے تے ہاتھ مار کے کھایا دے، اوتھے آسمانہ تو رحمت نہیں ٹڈی آئے گا، اوتھے عذاب آئے گا رب دا۔ اللہ میں ویکھیا پہلی صف دا نمازی بہن دا حق کھا کے پھر دے، پہلی صف دا نمازی اپنی بیٹی دی جداد اپنے پتراں دے نام کرا کے پھر دے، کوئی فائدہ نہیں پہلی صف دی نماز دا، کوئی فائدہ نہیں حجاں دا، کوئی فائدہ نہیں عمریاں دا۔ ہیں کہندا میں اپنی زندگی دے اندر پتراں دے نام کروا دیاں کتے بعد دے اندر روڑا نہ پے جائے، اے پتراں دے نام نہیں کروا کے چلے، اپنی قبر گندی کر کے چلے، قبر دے اندر کیڑے پا کے چلے۔ او میرے پیغمبر نے رشتیاں دا تقدس دسیے، ہائے ہائے کیڑے موقع تے مینوں بات یاد آئی، توجہ کرنا۔ حبیب جبریل جناب محمد صلی اللہ علیہ وسلم، ماشاءاللہ تھک تے نہیں گئے، تقریر میں ہوں شروع کر لگا، کر لوا توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے صلوات و سلام نے رشتیاں دے ترام دسیا، کائنات دے لوگو پہنا والا رشتہ، پہنا والا رشتہ نبھا کر کے وکھاؤ۔ اللہ تعالیٰ نے رشتیاں دے اندر بڑیاں محبتاں رکھیاں نے، بڑیاں برکتاں رکھیاں نے، جتنے رشتے مضبوط ہندے نے اتنا آسمان تو رحمتاں دا نزول ہوندا ہے۔ اللہ دی قسم جتنا گھر دے اندر اتفاق ہوندا ہے، اتحاد ہوندا ہے، اتنیاں آسمان تو رحمتاں تے برکتاں دا نزول ہوندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ چاہندا ہے وہ دی عمر دے اندر برکت ہو جائے، جڑا بندہ چاہندا ہے وہ دے رزق دے اندر برکت ہو جائے، اونوں چاہیدا والدین نال اچھا سلوک کرے تے اپنے رشتہ دار رشتے جناب جوڑ کر کے رکھے، صلہ رحمی کر کے رکھے۔ اللہ اللہ غور کرنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بہن والا رشتہ کیویں نبھا کر کے وکھایا،
جنو فتح مکہ ہویا ادھر ویکھنا میرے پیغمبر علیہ السلام جدو کائنات دے لوگ سارے مکے والے میرے پیغمبر نے معاف کر دیتا نا نبی باغ چلدے چلدے سجدہ ام خانی رضی اللہ تعالی عنہا دے گھر جمدر چلے گئے جام دے جن ام خانی کونے میرے پیغمبر دے چچے دی بیٹی حضرت علی دی بیگنے اگر سندیا دے تے چاچے تایا دیاں بیٹیاں پہنا ہویا کر دیاں نے چاچے تایا دیاں بیٹیاں اللہ دی قسم مسلمانوں دور سن جدو عزتاں سانجیاں ہویا کر دیاں سن آج پتیجے دے گتوں چاچے دی عزت رول دی پئیے آج پتیجے دے گتوں تائے دی عزت رول دی پئیے میرے پیغمبر ام خانی دے گھر جمدر گئے تے سجدہ ام خانی کہندیاں نے سونیا فلاں فلاں دو بندے جنہاں دے تسی قتل دے گرانٹ جناب ورانٹ جاری کر دیتے نے میں انہاں نوں اپنی پناہ جمدر دیتا ہے سونے انہاں نوں کچھ نہ آکھیا جے میرے پیغمبر فرماندے نے پہنے جنہاں نوں توں پناہ دیتی انہاں نوں محمد نے پناہ دیتی صلی اللہ علیہ وسلم ہوتے موقع یاد ہوئے گا یہ تو سجیدہ شیمہ رضی اللہ تعالیٰ عنہ این کر کے کہہ دیا نو چھوڑان واسے آئیانا میرے پیغمبر واپے اپنا تعارف کروائے بچپن دیا گلہ یاد کروائیانا میرے پیغمبر فرماتے ہیں میرے صحابہ جب میرے دروازے تے میری بہن چل کے آئیے میں کہنا وہ نبی پاک کہن دے ہونگے میرے صحابہ دروازے تے آئیاں بہنہ نو خالی نہیں موڑی درواب دیتے آئیاں بہنا نو روائی دنی بلکہ انہ دیاں جوڑیاں پر کے پیجی دیاں نے میرے پیغمبر نے جتنے بھی قیدی نے سارے قیدیاں نو عذاب کر دیتے مسلمان نہ تو کی کاکا دا کی تاریسیاں دا اللہ کو اکبر لاغلی بات سماک فرمانا رشتیاں دندر محبت تو دو پیدا گن دیئے جدو بندے نو رشتے دا پتا گن دے پہن دا حق کے آگے پاپائیاں دا حق کے آگے ماں باپ دا حق کے آگے آئی ایک اور محبت دی گل کراں توجہ کرنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا این کر کے سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام تخت مصر تے بیٹھے نے او پر جنا قدر تے یوسف علیہ الصلوۃ والسلام نو کنویں دندر سٹیا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام تے ظلم دی انتقاماں کیتیاں اج جناب چلدے چلدے حضرت یوسف علیہ الصلوۃ ادھر میرے والے کھڑا خدا را چند منٹ دی گفتگو ہے ضائع نہ کرنا باتاں نو حضرت یوسف علیہ الصلوۃ والسلام تخت مصر تے بیٹھے نے بھائیاں نو پتہ کوئی نہیں ساڈے ویر نو انیاں شاناں مل گئیاں نے انہاں نو کام مل گئے کہ تخت مصر تے بیٹھ گئے نے حالات بدل لگیا پتہ چلدا نہیں پتا چلدا تلک الایام داویلو گا بین الناس دن بدل دے رہندے نے کدی چنگے آ جاندے نے کدی ماڑے آ جاندے نے جسے رشتہ دار تے غربت آ جائے غربت وے کے کانڈ نہ کریا کر غریبی وے کے رشتے توڑ دے نہ دیا کر اللہ دی قسم میں ایسے لوگاں نو جاننا ما پیڑ غریب ہوئے تے پیڑ کولو کو رشتہ کوئی نہیں لیندا پرا غریب ہوئے تے غریب پہ پرا دیاں بیٹی پرا جناب دروازے تے باپ دے دروازے تے بیٹھیاں جوانی گزار دیندیاں نے میں آگ لاواں تیریاں دولتاں نوں جنہاں دولتاں دی وجہ کر کے غریب دیاں جوان بچیاں اپنے ماپیاں دے گھر جمدر بیٹھیاں رہ گیاں اللہ کو اکبر نہ دولتاں تے مان کریا کر دولتاں لب جاندیاں نے رشتے نہیں لبیا کر دے پیسے لب جاندے نے رشتے نہیں لبیا کر دے زمیناں لب جاندیاں نے رشتے نہیں لبیا کر دے پھر دوسری گل غریبی امیری میرے رب دے ہاتھ دے اندر ہے وہ چاہے تے شاواں تو غدا کر دے وے وہ چاہے تے غداواں تو شاہ کر دے میں اپنی اکھاں نال مربیاں والیاں نوں اڈیاں دے اندر منگدیاں ویکھیا ہے حالات بدل لگیاں پتہ نہیں چلدا نہ نفرت کریا کر رشتیاں تو اللہ میں غدر تے یوسف دا واقعہ بیان کروں تو پہلے ایک واقعہ فیصلہ باد دا بیان کرنا چاہنا
ساڈے فیصلہ باب دا ایک بندہ اللہ کو اکبر اللہ تعالی نے دولتاں دتیاں فیصلہ باد چھڑ کے لاہور شہر دے اندر آ گیا اللہ اللہ کام چلدا چلدا عروج تے چلا گیا دولتاں بڑی آ گیا لکھاں کروڑاں ارباں دا مالک بن گیا رشتہ داراں نو بھل گیا پیڑاں نو بھل گیا فراواں نو بھل گیا اللہ نے کر کے اللہ دا کرنا ادھر کاروبار عروج تے پہنچئے ادھر نو بلڈ کینسر دی مرض لگ جاندی ہے اللہ اللہ اے جناب بڑے بڑے ڈاکٹراں کول اپنی رپورٹاں لے کے گیا ڈاکٹر رپورٹاں ویندے نے تے کہندے نے بس تیری عمر زیادہ تو زیادہ زندگی 5-6 مہینے جی لے جنہ جیا جاندے اے بڑا پریشان ہویا خدا را توجہ کرنا اے جناب چلدا چلدا ایک دن کاری صاحب کول آیا کہندا کاری صاحب انجن کر کے ڈاکٹر نے مینوں جناب ڈراپ دتا تو زیادہ 5-6 مہینے جی سکنا زندہ رہ سکنا مینوں کی کرنا چاہیے اللہ اللہ بندہ اودوں ہی کاری صاحب کول آندا ہے جدوں سارے پاسوں جواب ہو جاندے کدی آ دیا کرو سب تو پہلا رب دے در تے اللہ دے کولوں وی منگ لیا کرو غیراں دے در تے تو جاندے جے رب دے در تے آ کرو کاری صاحب بڑے سمجھدار بندے کہن لگے بزرگ ایک گل تے دسو نا کتنی دیر ہو گئی ہے تانوں اپنے رشتہ داراں نوں ملیا کہندا 6 سال ہو گئے نے میں اپنے برادری والیاں نوں کدی مل کے نہیں ویکھیا اپنے پنڈ کدی جا کے نہیں ویکھیا کاری صاحب کہن لگے انج کرو اللہ تعالی نے تانوں پیسے بڑے دتے نے کچھ پیسے لے جاؤ تے اپنے پنڈ ٹر جاؤ تواڈے پنڈ دے اندر تواڈے رشتہ داراں دے اندر کوئی غریب جی دا مکان کوئی نہیں مکان بڑا دیو اتے غریب دی بچی دی شادی ہون والی ہے شادی کروا دیو کوئی غریب جناب کاروبار نہیں کر سکدا ماڑا چنگا کاروبار کروا دیو اپنے پیسے غریب رشتہ داراں تے لگا دیو اینے جناب چلا گیا اپنے پنڈ جا کر کے اپنے پیسے رشتہ داراں تے لگانے شروع کر دتے اللہ دی قسم مسجد دے اندر ابا وضو بیٹھا تے سچا واقعہ بیان کردا پیاواں اللہ کو اکبر اللہ پیسے لگاندا جاندے کوئی غریب تے دے تاون کردا جاندے کسے دے مکان دی چھت کوئی نہیں تے چھت پاندا جاندے کسے کولے کاروبار کوئی نہیں تے ماڑا چنگا کاروبار کرواندا جاندے کسے غریب دی شادی ہون والی ہے کسے غریب دی بچی دی شادی ہون والی ہے پیسے خرچ کردا جاندے اینڈ کچھ عرصہ اپنے پنڈ دے اندر آ نال واپس آیا دوبارہ آ کے رپورٹاں کرائیاں نے اللہ تعالی نے ساریاں مرضاں ختم کر چھڑیاں نے